اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام ویڈیو ویکھن تے سنن آلیاں نوں ساڈے ساریاں دی طرفوں السلام علیکم۔ ایہہ بابا جی قادر صاحب آئے نیں، ایہہ ابو ہوراں دے بہت اچھے دوست نیں۔ ایہہ ساڈا رامکے بہلپور اکٹھا ای اے پنڈ۔ جی، روز روز جیہڑے نا اس طرح دے نہیں ملدے۔ کمالے چکوں بندے آئے سن۔ ہاں جی۔ تے اوہ فیر مرزا اگوں۔ اچھا۔ تے مینوں وی سان اوہناں نے کوئی دو ترے لفظ دسے سن۔ اچھا، اچھا۔ میں آکھیا بئی کمال گل اے، کتھوں پئے کراؤندے او تے کی پئے کردے او؟ میں آکھیا اوس وقت دی گل سناؤ جدوں خان مرزا جیہڑا اے سلطان صاحباں نوں بہا کے بیل اتے تے لے کے کھیوا شہر چھڈدا اے۔ جی۔ تے اوہ کی آہندا اے؟ اچھا۔ اوہ مینوں احسان اللہ پیا دسدا اے۔ اچھا۔ اوس آکھیا، اوہدے موتی اتھرو ڈھے پئے۔ واہ۔ سلطان صاحباں دے موتی اتھرو ڈھے پئے تے نیر گیا سو چل۔ واہ۔ تے ایتھوں بھکھا تسا ٹر چلیا۔ فیر نہیں آؤنا ول۔ واہ، میرا سلام اے سیالو ساریو، پہنچے ہر اک ول۔ میں آکھیا ایتھوں سناؤ۔ احسان اللہ آکھن لگا، ایہناں کی سنانے، ایتھے جان ہوندا اے۔ ہاں۔ اچھا، اوہ فیر تہاڈی گل ٹوکن ہوندی اے۔ ہاں، نہیں۔ اک شاعر دی قلم اٹھی اے۔ جی، جی۔ اوہناں دی جدائی چ۔ جی۔ اوہ لکھدا اے، صوفی وانگ بندہ احسان اللہ، ہاں۔ ٹریا جگ توں جگ ویران ہویا۔ کمی کدے وی پوری نہیں ہو سکدی، جیہڑا ادب دا ایہہ نقصان ہویا۔ تے ہنجو اکھیاں دے بوہے مل بیٹھے، ہاں۔ میرا دل وی پریشان ہویا۔ واہ جی واہ۔ تے اوہ بول مٹھے ہن کنیں پین کتھوں؟ کتھوں؟ بولن والڑا ای ایتھوں روان ہویا۔ تے اوہنوں عزت دتی رب سچے، ہاں۔ ایویں عاشق تے نہیں جہان ہویا۔ تے بہلپور دھرتی وی رون لگی، ہاں۔ جدوں اوہدی موت دا اعلان ہویا۔ جو آیا اے انت نوں جانا اے ایتھوں۔ ہاں۔ ایتھے واس اے وانگ مہمان ہویا۔ تے سنگی یار رون تے آل اولاد روندی، اچن چیت جو نقصان ہویا۔ تے بخشے رب رسول گناہ سارے، پر تقصیر جو ہر انسان ہویا۔ واہ جی واہ۔ تے سوہنا پاک حبیب دیدار بخشے، ہاں۔ حاضر پیش خدمت ثنا خوان ہویا۔ واہ جی واہ۔ تے ملاقات دی حسرت رہی باقی، پورا دل دا نہیں ارمان ہویا۔ آدم یار کر صبر تے منگ دعا بہہ کے، ہاں۔ من رب دا جیویں فرمان ہویا۔ تے اوتھے فیر سائیں سردار لکھدا اے نا، ہاں۔ ہر مقام اتے تیرا امر غالب، جی۔ مولا میں کوئی گل نہیں کہہ سکدا۔ کسے نبی یا ولی ابدال کولوں اکھر موت دا مول نہیں ڈھے سکدا۔ تیرے امر دا مالکا ہو منکر، بندہ نال تقدیر تے نہیں کھہہ سکدا۔ بلے بلے۔ تے ایسے 94 پھل نکھیڑنا اے، ہاں۔ اوہ داغ جنہاں دا دلوں نہیں لہہ سکدا۔ واہ جی واہ۔ تے غنچہ شاخ تھیں ٹٹ کے رلے مٹی، نازک دل ایہہ چوٹ نہیں سہہ سکدا۔ سہہ سکدا۔ بے بس دا کم سردار رونا، اوہ بندہ رون توں مول تے نہیں رہ سکدا۔ جدوں پیار نظر نہیں نا آؤندا، تے گلاں وی فیر نہیں نظر آؤندیاں۔ ساریاں غائب ہو جاندیاں نیں۔ ہاں۔ تے مینوں پیا اوتھے بیٹھے سن چھمب، تے مینوں آواز مارے نوں اُرے آ، میں اگاں گیا۔ تے نواں شعر لیاندے نے، آکھیا اوہنے بئی کل کی سی تے اج کی اے۔ واہ۔ اس گل نوں رکھ دھیان اندر۔ دھیان اندر۔ تے جتھے شاہی وجود سی نا ایہہ تخت گھر دا، اوہ الو بولنے نہیں اس مکان اندر۔ مکان اندر۔ تے سودے حسن والے جتھے تلدے سن۔ تلدے سن۔ واہ۔ اوہ کھڈاں پینیاں اس دکان اندر۔ دکان اندر۔ واہ۔ تے قصور وند ہویا آکڑاں کریں ایویں، اوہ سدا رہنا نہیں ہویا اس جہان اندر۔ جہان اندر۔ ہاں۔ تے اوتھے فیر بابا قصور مند لکھدا اے نا، ہاں۔ کوچ کر گئے شاہ گدا ایتھوں، اکھیں ویکھیا ای کیہڑا زن رہیا۔ ہاں۔ کجھ دے ہتھوں اج ہتھ تیرے، ہاں۔ جاندی وار نہیں ہتھ وچ کن رہیا۔ تے اوتھے پئیاں لوڑاں فیر توں آکھنا اے، ہاں۔ کاہدے واسطے جوڑدا دھن رہیا۔ واہ۔ دن رات دے وچ تیاریاں نیں، قصور مند وی بسترے بنھ رہیا۔ واہ جی واہ، واہ بابا۔ تے اوتھے فیر، ہاں۔ اوہ پیر بلھے شاہ لکھدا اے نا، ہاں۔ بابا بلھے شاہ لکھدا اے، جی، جی۔ ٹھاکر نالوں ٹھیکر چنگا، اوہ جس وچ پانی پیون کتے۔ تے کھتری نالوں چمیار چنگا، اوہ جیہڑا پیریں پواندا اے جتے۔ واہ، واہ جی واہ۔ تے ملا نالوں ککڑ چنگا، ہاں۔ اوہ جیہڑا لوک جگاندا اے ستے۔ ستے۔ او بلھے شاہ، اٹھ یار منا لے، نہیں تے بازی لے گئے نیں کتے۔ اوئے ہوئے، جیندا رہو، جیندا رہو۔ تے فیر اوہناں دی یاد چ نا، ہاں۔ اک شعر آ گیا۔ ہاں۔ جیہدی اکھ لڑے اوہ جاندا اے، اکھاں لڑن وچ کیڈا سرور ہوندا۔ ایہہ خشک دل کی رمز نوں جاندا اے، جانے اوہ جو قلب حضور ہوندا۔ واہ۔ تے تاں ای سڑدا پروانہ شمع اتے۔ ہاں۔ اوہ سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ اتوں سڑے قصور مندا تے ساہ ہوندا اے، اوہ سڑے ڈھڈوں تاں نظر منظور ہوندا۔ واہ جی واہ۔ اوہ فیر بابا قصور مند تساں ویکھیا نا؟ بڑا۔ اوہدی شکل تھوڑی جیہی دس چھڈو کنج دی سی، تساں ویکھیا۔ سوہنا جوان سی۔ اچھا۔ تے سوہنا وقت گزاریا اس تے امیر اصحاب وچ اوہنے زندگی گزاری۔ اچھا، اچھا۔ ہیں؟ صحیح۔ جو وی ہے سن، بھاویں عاماں بندیاں چ بندے بندیاں نوں پئے شمار کردے نیں، ہاں جی۔ اوہ بندیاں نالوں وکھرے سن۔ صحیح۔ ہیں؟ جنا وکھرا سی۔ جنا وکھرا سی۔ جس ویلے آؤندے سن تے ایس طرح ویہندے ساں وی جکنے سیر کر کے آئے نیں تے نال پٹھیاں دے لدے نوں ہتھ رکھے اے۔ اچھا۔ ہیں؟ تے جے ویکھیا تے میں آکھیا وی پٹھے لے کے بندہ آؤندا پیا تے اس طرح اے جس طرح کسے بندے پٹھے وڈھ گھدے نیں۔ اسیں پٹھے وڈھن جانے آں تے گوت ہوئے ہوندے آں۔ تے ایہہ کھڈو دی جتی پائی اے، نوک وی انج اتے۔ اچھا۔ ہیں؟ اس زمانے چ کھل بڑی ول بندہ جیہڑا اوہ پاؤندا سی۔ چمے دی جتی پاؤندے ہن۔ جتی ہوندی۔ تے سانوں اوہنوں ویکھ کے بابے ہوراں نوں تے سانوں بڑا مزہ آیا۔ ہاں۔ تے اوہ فیر نا، اوہ تہاڈی گل ٹوکن ہوندی اے۔ ہاں۔ اوہ بابے ہوری لکھدے نیں، پڑھے لکھے تے ہے کوئی نہ، تہانوں وی پتہ، ان پڑھ بندہ۔ جی ہاں۔ بابا آہندا، مینوں رہی غریبی علم دی، تے نہیں سخن کرن دا چج۔ چج۔ او جے میں پڑھنا لکھنا جاندا تے ملکی پاندا گج۔ واہ جی واہ۔ تے ہن کی اے؟ ہاں۔ دھکے پئی کھاندی اے اکھڑی تے یوں بھکے پیا لیندا چھج۔ چھج۔ او قصور مندا، تیتھوں اوہ چنگے جیہڑے دانے کھاندے نہیں رج۔ بابے ہوراں دیاں بڑیاں بڑیاں گلاں سن۔ صحیح۔ میں انج قدرتی ہن نا کوئی مینوں نہیں ذہن چ رہیاں۔ ذہن چ کیاں نہیں آؤندیاں۔ گل لوڑی پیاں، گل نہیں ذہن چ آؤندی۔ تے مینوں کہ آؤندیاں سن کجھ کجھ گلاں، ایہناں میں کول جس بہندا سی، ایہہ جے شروع کردے سن تے مینوں یاد آ جاندی سی گل۔ صحیح۔ ہاں۔ تے اگلے دن میں تہانوں اگے وی پیا دسدا ساں بھئی انہاں آکھیا، لوہار جسے بولن لگا تے اس آکھیا میں شاعر وی ہاں، کمالے چک مسجد واسطے پیسے اس اکٹھے کرنے سن، جو وی بندے دیندے مسجد نوں دے کے اس ٹر جانا سی۔ تے اوہ پئے آہندے نیں بس سسی شاہزادی تے سوہنی کمبھیاری۔ آہا۔ تے کھہڑے پے گیا عشق ایاݨیاں دے۔ ایاݨیاں دے۔ ہووے ددھ فیر اوہنوں جاگ لگے۔ اوہو۔ تے مکھن آوندا نال مدھانیاں دے۔ مدھانیاں دے۔ واہ۔ تے سسی سڑ موئی تھناں دے وچ دے موئے، تے سوہنی ڈب موئی وچ پانی۔ پانی۔ اس آکھیا شہزادیاں نوں وی کسے ویلے نا پانی نہیں لبھدا۔ تے کمبھیار جیہڑے نیں وچ گوتے کھاندے نیں، ہن اوتھے کیہڑی گل کریے؟ کیہڑی گل کریے؟ ہاں۔ تے اوتھے نا بابا لکھدا فیر۔ ہاں۔ اک گل تے بیلیا دس مینوں، ہاں۔ کیہڑے مسلک دے نال اتفاق رکھنا ایں؟ ارکاں گٹے دھوویں سنے موزے، ہاں۔ نالے پائی توں منہ وچ مسواک رکھنا ایں۔ ہاں۔ نہا دھو کے کڈھیں چیر ڈنگا، نالے پائی توں چٹی پوشاک رکھنا ایں۔ اوئے کتھے دا انصاف اے قصور مندا، کھوہ پلیت تے اولو نوں پاک رکھنا ایں۔ واہ جی واہ، واہ بابا۔ ہاں۔ بابے نے ونڈ کڈھ چھڈی۔ ونڈ کڈھ دے کے۔ ہاں۔ تے اوتھے فیر سائیں سردار لکھدا اے نا۔ سائیں سردار دیاں میں کیا باتاں۔ کیا ہی باتاں نیں۔ سائیں ہور لکھدے نیں، کوئی کجھ آکھے تے کوئی کجھ آکھے، کیہدی گل نوں منیے جھب کر کے؟ کوئی بتاں نوں ویکھ کے دین گالی، او کوئی بتاں نوں پوجدے نیں سبب کر کے۔ تے اسیں سائیں آں سچیاں کہن والے، واہ۔ ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ رب بندے دے وچوں ملدا اے سردار سائیاں، جیکر بندے نوں من لئیے رب کر کے۔ واہ جی واہ۔ اوہ ویکھے نا گل، مینوں سناندے رہندے سن۔ ہاں۔ جدوں سائیں سردار دا سناندے سن نا، اچھا۔ تے فیر مینوں بڑا سواد آوندا سی۔ ایہہ گل وی میں انہاں کول سنی سی، پر ایہہ ہن تساں کیتی اے، بڑی سوہنی گل کردے سن۔ صحیح۔ تے بھرا جیہڑے اس طرح دے ہوندے نیں نا، اوہ دل اگلے دا راضی کردے نیں۔ جی، جی۔ تے میں دل راضی کرن واسطے کدی تہمد بدھیا ہونا نا تے حقہ ہتھ چ ہونا تے بوہا انج کھڑکانا۔ ہاں۔ گھر ہی اے؟ میں آکھیا جی گھر آ جاؤ۔ اچھا۔ او میں آکھیا ہن اوہ نہیں ویہلا تے میں ہی جیہڑا تھوڑا جیہا ٹائم کڈھ کے تے مل ہی آواں۔ ہیں؟ ایہہ فیر گلاں باتاں ہوندیاں۔ فیر اس آکھنا، ایہہ جیہڑے بوٹے نیں، ایہناں دی گوڈی شوڈی کریا کر، کوئی بندہ پھل کھائے دا نا، جی، جی۔ تے اللہ وی راضی ہووے دا تے بندہ وی راضی ہووے دا۔ بڑی گل اے۔ ایہہ انہاں دیاں جیہڑیاں چنگیاں گلاں سن نا، کسے ویلے سانوں یاد آؤندیاں نیں۔ اوہ ڈنگ تہانوں دسیا وی کوٹھے تے بیٹھے ساں تے ختم دواؤندے ساں پئے۔ تے میں ایہناں نوں آکھیا، اسیں آ گئے۔ آ کے جسے بہہ گئے تے ختم لگ پئے نیں پڑھن۔ تے مینوں بڑا سواد آیا۔ اچھا۔ سوہنا پڑھے نیں، مولوی شولوی چھنڈ چھڑے سن سارے۔ ہیں؟ پڑھن لگ پئے تے میں آکھیا، احسان اللہ، سدا نہیں بہہ رہنا، تے جے میں ٹر گیا نا، تے میں کیہڑا تینوں آکھنا، ہن توں آپ ہی یاد رکھیں۔ ہاں۔ ایہہ ختم آ کے پڑھنے ہی ایس طرح۔ اچھا۔ ہاں۔ تے فیر اج اوہ وقت آ گیا، ایہہ اللہ جاندا نا، اوہناں the time پہلاں آ گیا، ساڈا ہن بعد چ ہونا اے۔ ایہہ مالک ہی بہتر جاندا۔ مرضی آ۔ کی ہونا تے کی نہیں۔ گلاں پیار والیاں جیہڑیاں ہوندیاں نا، ایہہ بھلدیاں نہیں۔ نہیں بھلدیاں۔ تے اوتھے فیر نا شاعر لکھدا اے، جے توں ساقی دے در تے نہیں آیا، ہاں۔ فیر توں کی جانے سرخ مے کی اے۔ ہاں۔ آویں رند بن کے تے تینوں پتہ لگے۔ ہاں۔ ایتھوں کی حاصل تے ایتھے ہے کی اے۔ ہاں۔ تے بھوری لئی اے جنہاں قلندری دی۔ ہاں۔ اوئے اوہناں اگے سکندری شے کی اے۔ ہاں۔ قلبی تار سردار جے کس لئیے، پتہ فیر لگدا عشق دی لے کی اے۔ ہاں، اوتھے فیر مینوں پئے آہندے نیں، میں سسی آہندی اے باجھ نصیبوں تے ڈھکن ڈھوک ولے۔ آہا۔ تے کی دیواں اج میں دوس بلوچاں تے لکھیا سی پے گیا پلے۔ آہا۔ قصور مندا ہن جند وچ تھناں دے تے پر پینچھی نہ ہلے۔ فیر مینوں بڑا سواد آوندا۔ ہیں؟ ہاں، دل راضی کر کے آؤنا۔ فیر شعر جیہڑے سناندے سناندے مینوں کسے ویلے نا اگاں پچھاں ہو جاندیاں نیں گلاں۔ ہاں، تے بالکل۔ پتہ نہیں لگدا تے ہن جسے اوہ سامنے ہوندے سن تے فیر جسے اک گل کردے سن، فیر مینوں یاد آ جاندے سی۔ یاد آ جاندا سی۔ اوہ فیر نا اوتھے دائم اقبال دائم لکھدا اے نا، کی قدر پردیس پردیسیاں دی، دیس اپنے جان پچھان ہوندی۔ جی۔ تے پھیری والیاں تے مارن گاہک پھیرے، اوہ قیمت جنس دی وچ دکان ہوندی۔ تے کتا اپنی گلی وچ شیر ہوندا، تے کیڑی گھر اپنے سلیمان ہوندی۔ ہاں۔ دائم کیویں شوق دے دریا پنجے، جے نہ تیری پنجابی زبان ہوندی۔ واہ جی واہ۔ ایہہ پنجابی زبان اے، ایڈی مٹھاس ایہدے چ۔ بڑی مٹھاس اے جی۔ ہاں۔ ایہہ گلاں ایہہ کتھوں لبھدیاں؟ ہاں۔ ایہہ دکاناں توں سودے گھٹ ہی لبھدے۔ نہیں، نہیں۔ ایہہ وڈیرے بندے نیں جیہڑے تسی آہ گلاں باتاں جیہڑیاں نیں جٹکیاں۔ ہاں۔ جی۔ بابا جی عنایت وی آ گئے نیں، سببی بیٹھے ساں۔ عشق پیر دا بن مرید سچا، تیری ہر مراد مرید ہووے، تے تیری خاک اکسیر دا اثر رکھے۔ واہ۔ تیرا سخن قرآن مجید ہووے۔ واہ جی واہ۔ تے جدھر نظر چاویں ہووے نظر دنیا۔ ہاں۔ تیری ہر بازار خرید ہووے۔ عظمت نفس نوں مار تے عید کر لے، تیری دید فیر رب دی دید ہووے۔ واہ جی واہ۔ ہیں؟ واہ۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی جیویں موسیٰ نال خدا کیتی۔ واہ۔ تے نہیں فرق کیتا تیری پوجا وچ، اوہ نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب ہی نہیں کہہ سکیا، باقی ساری رسم ادا کیتی۔ واہ جی واہ۔ ہیں؟ واہ جی واہ۔ واہ۔ فیر میاں صاحب فرماندے نا، پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازا۔ جی۔ ہے کوئی بخشش منگن والا، کھلا رحمت دا دروازہ۔ دروازہ۔ ٹر گئے نیں دلدار دلاں دے تے وطنوں چک مہاراں۔ ایہہ اجڑی بستی نظری آوے، کنڈ دتی جد یاراں۔ ہاں، ایہہ گل۔ اوتھے پیا آہندا اے، سسی نے کیوں خوشیاں اندر تے سیجاں خوب وچھائیاں نی۔ اچھا۔ اوہ جتھے ڈیرے عشق ہوراں دے خوشیاں تے کدے نہ آئیاں نی۔ ہاں۔ پر قصور مندا میں اٹھ کے نا فجری ویلے تے دیساں گھت جدائیاں نی۔ آہا۔ اوہ فجر ہوئی تے آن جدائیاں۔ ہاں۔ اوہ سسی نوں جھون جگایا۔ اچھا۔ کہیا وچھوڑے اٹھ شہزادی میں تیرے ول آیا۔ ہیں؟ واہ۔ چیتا نہیں ہوندا۔ ہاں، بالکل، ایہہ بھل وی جاندا بندہ، بھلن۔ نہیں، ہن ویکھے نا، اوہ جکن آہندے اندر کھپ خواہشاں نے پائی، اوہ تہانوں ہی ہوندا اے۔ سنیا کجھ نہیں جاندا۔ نہیں، کجھ وی نہیں۔ ایہہ ساڈیاں جیہڑے ہور خواہشاں نہ سی، اوہناں دے وچ بھجدے رہنے آں، تے پچھلا جیہڑا اوہ سارا روڑھ کے بیٹھے آں۔ اصل ایہہ ویہندیاں ویہندیاں سہیلیاں نا، ہاں۔ وچوں لنگھ گئیاں نیں۔ ہاں جی۔ تے جنہاں دا نا اوہ بعد وچ اک گل میں، جدوں وقت گزر گیا تے فیر نعت سی ساڈا ککریاں والا۔ ہاں جی۔ سائیں سردار دی پہلاں کتاب اوہنے آندی۔ صحیح، صحیح۔ ایہہ اوہ گل اوہدے وچ ایہہ ویہندیاں ویہندیاں ہی اوہ کم اگاں نکلدا تے جاندا اے۔ تے اوتھے دا اوتھے ہی رہ جاندا کم فیر۔ ہاں۔ کسے خواب خیال وی نہیں سی تے سودا انج وی نکل جانا ہتھوں۔ ہاں۔ ایہہ پنچھی اڈ گئے مار اڈاریاں نے۔ اوہ گل ایہہ وے بئی بگانے ساہ نیں، ایہناں دا کوئی مان نہیں۔ ایہناں نوں پتہ ہی نہیں تے پتہ ہی نہیں۔